محبت محبت ہی ہے، دوستی دوستی ہے، لیکن کم دی دوستی اور یاری دا ادو پتہ لگدا ہے جدو انسان تے اوکھا ویلا آندا ہے۔ محبوب کائنات نے فرمایا قیامت دے دن جتھے کوئی کام نہیں آئے گا اتھے اللہ دا قرآن بندے نو حوصلہ دے گا۔ قبر دے اندر بھی، حشر دے اندر بھی، محشر دے اندر بھی، حتیٰ کہ نبی کائنات نے فرمایا اللہ دی عدالت دے اندر بھی انسان دے واسطے قرآن سفارشی بن کے آئے گا۔ دعا کرو اللہ تعالیٰ قرآن دی سچی یاری نصیب فرمائے، سچا پیار نصیب فرمائے۔ قرآن دی یاری ہے کہ قرآن نو پڑھیا جائے، قرآن دی یاری ہے کہ قرآن نو سمجھیا جائے، قرآن دی یاری ہے کہ قرآن تے عمل کیتا جائے۔ اللہ تعالیٰ اس یاری نو صحیح معنی دے اندر نبھان دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دی ایک چھوٹی جی سورت دا جنہوں سورہ اخلاص آکھیا جاندہ ہے، تعارف کروانا چاہنا، اس سورت دا نام سورہ اخلاص بھی ہے اور کئی اور بھی نام اس سورت دینے۔ اس سورت نو سورت اخلاص آکھیا جاندہ ہے اور دوسرا نام اس سورت دا نام سورہ توحید ہے، اور تیسرے نمبر تے اس سورت نو سورہ معرفہ بھی آکھیا جاندہ ہے، اور چوتھے نمبر تے اس سورت دا نام ثلث القرآن بھی ہے۔ اخلاص دا معنی اے ہے کہ اس سورت دے اندر خالص اللہ تعالیٰ دی توحید ہے۔ توحید اس واسطے سورت نو آکھیا جاندہ ہے کیونکہ اللہ تعالیٰ نے اس سورت دے اندر واحد اپنی ذات دا تذکرہ بڑے خوبصورت انداز نال کیتا ہے۔ سورہ معرفت اس واسطے آکھیا جاندہ ہے کہ اس سورت دے اندر میرے اللہ دی پہچان ہے، میرے اللہ دا تعارف ہے، اللہ تعالیٰ دی پہچان اور معرفت اس سورت دے اندر ہے۔ قرآن پاک میں اللہ تعالیٰ نے تینہ چیزاں دا مجموعہ بنایا ہے۔ پہلے نمبر تے اس قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے اپنی توحید، ربوبیت، الوہیت، اسماء و صفات نو بیان کیتا ہے، اور دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے اس قرآن پاک دے اندر دوسرا مضمون جڑا بیان کیتا ہے اور رسالت دا مضمون بیان کیتا ہے۔ پہلے انبیاء کرام دی رسالت، پہلے انبیاء کرام دا تذکرہ، پہلے انبیاء کرام دے اوپر اللہ تعالیٰ دی وحی دا نازل ہونا، اور تیسرے نمبر تے اللہ تعالیٰ نے اس قرآن پاک دے اندر تیسرا مضمون آخرت دا بیان کیتا ہے۔ مطلب انہاں تینہ چیزاں تے ایمان رکھنا اللہ دا حکم ہے۔ توحید تے ایمان، رسولاں تے اور آخرت تے ایمان، تین مضامین اللہ تعالیٰ نے مجموعی طور تے اس قرآن دے اندر بیان کیتے نے۔ پہلے نمبر تے توحید، دوسرے نمبر تے رسالت اور تیسرے نمبر تے آخرت۔ توحید اللہ تعالیٰ نے ساری دی ساری اس سورت دے اندر بیان کیتی ہے۔ پتہ لگیا ایک حصہ قرآن دا اللہ تعالیٰ دی سورہ اخلاص دے اندر ہے، اس واسطے اس سورت نو ثلث القرآن آکھیا جاندہ ہے۔
ویسے بھی حضور مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ تھوڑے اندروں کوئی ایسا بندہ ہے جڑا طاقت رکھدا ہے کہ ایک دن دے اندر 10 پاریاں دی تلاوت کرے. فرمایا محبوب کائنات جی پڑھ سکنے ہاں. فرمایا میں ایک سورت نہ دساں جیڑی سورت پڑھن دے نال اللہ تعالیٰ بندے نو 10 پاریاں دا اجر عطا کر دینے. اور سورت دا نام کی ہے سورہ اخلاص. حضرات دیوکار اللہ مالک کائنات نے بہت ساریاں خوبیاں دے نال اور بہت ساریاں شاناں دے نال اور بہت سارے فضل اور اجر دے نال اس سورت نو مزین کیتا ہے. آؤ حضور مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی سماعت فرماؤ. میرے اور تسان دے پیر رب دے حبیب جناب محمد مرشد دا نام آیا ذرا پیار نال درود پڑھ لو. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اتھر تے نادل ہون والا باری تعالیٰ دا پکیزہ کلام خالق کائنات دا قرآن کھلے آؤ. رب فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. لو جی اللہ دا قرآن پڑھ لیا سورہ اخلاص پڑھ لئی مرشد دے حکم دے مطابق نبی دی حدیث دے مطابق میں 10 پاریاں دا اجر پڑھ کے پا لیا ہے. تسی 10 پاریاں دا اجر سن کے پا لیا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات دیوکار بیٹھ جایا بچیاں دے کر اپنے گھر دے اندر بچیاں دے اندر بیٹھ کے کتے کتے اللہ دے قرآن دی اس تلاوت نو کر لیا کر. کتے کتے اپنے بیٹے نو آکھیا کر میرا بیٹا سورہ اخلاص سنانا. حالانکہ اے سورت ایڈی سوکھی ہے کہ 5-7 سال دے بچے نو ہی زبانی یاد ہو جاندی ہے. اللہ اکبر کبیرہ. اپنے بیٹے نو کہہ دیتا آج بیٹا سورہ اخلاص دی تلاوت میں تیرے کلو سنانگا. وہ دے کلو سن لویں مزہ آ جائے. کہیں ایک وری ہور سنا دے پھر سنا دے وے. چل بیٹا تیسری دفعہ پھر سنا دے. میرا ایمان تے عقیدہ ہے نبی کائنات دا فرمانے علی شان گئے کہ اللہ تعالیٰ سنن والے نو 10 پاریاں دا نہیں پورے قرآن دا جرا تا کر چھڑ دے. 3 دفعہ انہیں پڑھ لئیے تے پڑھن والے نو اجر مل گیا ہے سنن والے نو اجر مل گیا ہے. تے جزا کنی مل دیئے میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نبی کائنات دے سامنے ایک نبی کائنات دا صحابی سورہ اخلاص دی تلاوت کر رہے ہیں. صحابہ فرماندے نے بڑے خوبصورت انداز دے نال تلاوت کر رہے ہیں. تلاوت کرنے والا تلاوت کردہ جا رہے ہیں. حضور مکرم صلی اللہ علیہ وسلم نے تلاوت نو سماعت فرمایا ہے. سماعت کرن تو بعد نبی کائنات بولے نے. کون بولے نے؟ اے او مرشد بولے نے جڑے جدوں بھی بول دے نے رب دے بلایاں بول دے نے جبریل دے آیاں بول دے نے قرآن دی وحی بن کے بول دے نے. نبی کائنات نے فرمایا میں
महबूब फरमांदे ने वाजबत वाजबत वाजबत। नबी कायनात दे सहाबा फरमांदे ने सोनियो की वाजब हो गया है, सोनियो की वाजब हो गया है, सोनियो दसो ना की वाजब हो गया है। नबी कायनात ने फरमाया सहाबा इस बंदे ने जमीन ते बैठ के सूरह इखलास दी तिलावत कीती है, अल्लाह ने अर्शे बरी ते बैठ के ने ते जन्नत वाजिब कर छड़ी है। अल्लाहु अकबर कबीरा जन्नत वाजिब हो जाती है जेड़ा बंदा सूरह इखलास की तिलावत कर दे। नबी कायनात ने फरमाया बल्कि एक होर हदीस दे अंदर आंदा है नबी कायनात फरमांदे ने जन्नत वाजिब हो जाती है ते जे बंदे दा दिल करे कि मैं जन्नत ते लै लईए, जन्नत दे अंदर एक अलग महल बनाना चाहना हाँ। नबी कायनात फरमांदे ने एक दफा नहीं, दो दफा नहीं, तीन दफा नहीं, थोड़ी जी मेहनत करनी पड़ेगी, तकरीबन 2-3 मिनट कुरान नू देने पैणगे। सूरह इखलास नू अपनी जुबान दे अंदरों अशरा दफा 10 दफा अपनी जुबान दे अंदरों सूरह इखलास नू जेड़ा बंदा जमीन ते बैठ के पढ़ लैंदा है, अल्लाह उस बंदे दा जन्नत दे अंदर महल तमीर कर छड़दा है। ना मिस्त्री लभन दी लोड़, ना मजदूर लभन दी लोड़, ना मटीरियल लैन दी लोड़, ना खर्चा लैन दी लोड़, ना हुकूमत दे कोलों हरजात जिक्र कर्जा लैन दी लोड़। बंदा जमीन ते बैठ के सूरह इखलास की तिलावत महबूब फरमांदे ने 10 दफा पढ़दा है, अल्लाह ताला उस बंदे दा जन्नत दे अंदर महल तमीर कर छड़दा है। और एक एक घर, 2-2 घर, 3-3 घर बनाने वास्ते पूरी जिंदगी लग जाती है। नौकरियां दे अंदर, चाकरियां दे अंदर, खिदमत दे अंदर, कमाई दे अंदर ना दिन देखदा है, ना रात देखदा है, ना सुबह देखदा है, ना शाम देखदा है, ना गर्मी देखदा है, ना सर्दी देखदा है, ना अमीरी देखदा है, ना गरीबी देखदा है, ना भुख देखदा है। बस जी अपना घर बनाना है, अपनी छत बनानी है, अपना झुग्गा बनाना है, अपना महल तमीर करना है। मैं सदके कुर्बान जावा जेड़ा बंदा सूरह इखलास की तिलावत इखलास दे नाल, प्यार दे नाल, मुहब्बत दे नाल, जज्बात दे नाल, सवाब दे नाल जेड़ा बंदा 10 दफा सूरज जमीन ते पढ़दा है, अल्लाह ताला मुहब्बत दे अंदर आके, प्यार दे अंदर आके, वजद दे अंदर आके, खुशी दे अंदर आके, फरहत दे अंदर आके रब्बे कायनात अपने बंदे नू इंज नवाज देने इस जमीन ते कुरान पिया पढ़दा है, अल्लाह जन्नत दे अंदर महल तमीर पिया करदा है। अल्लाह ताला पढ़न दी तौफीक देवे। अल्लाह ताला सानू बार बार कुरान पाक दी तिलावत दी इलाकुल आलमीन तौफीक अता फरमा छड़े। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक सहाबी आया, मुर्शद नू आके कहंदा है सोनियो शिकायत लान वास्ते आए हैं। शिकायत लान भी मौलवी दी आया, किंदी किंदी आलमे दीन दी इमाम साहब दी शिकायत लान वास्ते आया है। ते कई नमाजियों नू बड़ी आदत हुंदी है मौलवी दी कोई ना कोई गलती लभे, कोई ना कोई गलती लभे। आ कई साथी हुंदे जुमा पढ़ते ने वो पूरे जुमे दे अंदर ना कारी साहब की गलती लभदे ने, केड़ी गलती की वो गलती लभदे ने ते फिर ना माशाअल्लाह ने हालांकि मौलवी भी एक इंसान है, इनकी जुबान चो भी जज्बात आके जा ला इल्मी दी वजह तो जा हजरात दी कार कोई तहकीक ना होने दी वजह तो जुबान के अंदरों गल निकल सकती है, हजरात दी कार हो जाती है बात, लेकिन गलती दे ऊपर आके ते शर्मिंदगी देना ये भी कोई अच्छी बात नहीं। आप देखना नबी कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल कुछ लोग आके नबी कायनात नू अपने इमाम दी शिकायत लगांदे ने। ते इमाम किथों दा है? इमाम
केड़ी मस्जिद है? इमाम कुबा दी मस्जिद है, मस्जिद कुबा दा गए। अल्लाहु अकबर कबीरा। कुबा दी आबादी उस मस्जिद दे अंदर, अल्लाहु अकबर कबीरा, उस वादी दे अंदर एक मस्जिद है जिन्नू मस्जिद कुबा आखिया जांदा है। इस्लाम दी सब तो पहली मस्जिद, इस्लाम दी पहली मस्जिद जिहड़ी अल्लाह दी जमीन ते तैयार हुई, उनदा नाम मस्जिद कुबा गए। ते पहली मस्जिद दा इमाम है, नबी कायनात दा यार है। ते आके शिकायत फैलांदे ने, नबी कायनात नू आके दसदे पे ने, नबी कायनात नू आके कहंदे पे ने, सोनियो जेड़ा तुसी अपना शागिर्द भेजिया है, जेड़ा तुसी इमाम भेजिया है, जेड़ा सानू नमाज पढ़ांदा है, पता नहीं ओनू की केड़ी गल है। नबी कायनात ने फरमाया की मसला है? कहंदा सोनियो जदों भी नमाज करवांदा है, जेड़ी भी सूरत पढ़दा है, सूरत फातिहा तो बाद उस सूरत नू मुकम्मल करन तो बाद रुकू नहीं जांदा, सूरत इखलास दी तिलावत करदा है। हर नमाज दे अंदर, हर रकत दे अंदर सूरह इखलास पढ़दा है। फजर दी नमाज पढ़ांदा है, दोनों रकतां दे अंदर सूरह इखलास जरूर पढ़दा है। जिन्नी मर्जी लम्मी तिलावत कर ले, एंड ते जरूर पढ़दा है। जब शुरू दे अंदर सूरह इखलास दी तिलावत करदा है, नबी मुकर्रम जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी जेड़ा तोड़ा सहाबी है ना, मगरब दी नमाज पढ़ांदा है। मगरब दी नमाज दे अंदर छोटियां सूरतां पढ़न दा हुक्म दिंदे हो, लेकिन फिर भी नबी कायनात जी जेड़ा तोड़ा सहाबी है ना, फिर भी इंजी करदा है। अल्लाहु अकबर कबीरा। छोटियां सूरतां भी पढ़े, फिर भी सूरह इखलास जरूर नाल मिलांदा है। शादी दी नमाज दा टाइम आ जांदा है, नबी कायनात जी जड़ियां रकतां दे अंदर तिलावत करी दी है, उन्हां रकतां दे अंदर फिर सूरह इखलास दी तिलावत करदा है। नबी कायनात जी उन्होंने रोक देवो, नबी कायनात फरमांदे ने मैं रोक देंगा, लेकिन मैनू दसो मेरे तो पूछन तो पहले तुसी उनदे नाल भी कोई गल कीती है, उन्होंने भी दसिया है, उनदे तो भी पूछया है, तो सूरह इखलास क्यों पढ़ना है? सूरह इखलास की तिलावत क्यों करना है? हर सूरत दे अंदर, हर तिलावत दे अंदर, हर नमाज दी रकत दे अंदर सूरह इखलास नू क्यों मिलांदे हो? नबी कायनात जी असी सवाल कीता सी, मुर्शद फरमांदे ने फिर उनका की जवाब मिले है? कहंदे सोनियो ओ कहंदा इमामत छड़ देंगा, सूरह इखलास दी तिलावत नहीं छड़ांगा। सूरह इखलास दे नाल मैनू प्यार बड़ा है, सूरह इखलास दे नाल मैनू मुहब्बत बड़ी है, सूरह इखलास दे नाल मैनू उल्फत बड़ी है। नबी कायनात ने फरमाया ओ मेरे सहाबियो, ओ शिकायत लाने वाले हो, ओ मेरे कोले आने वाले हो, मेरी इस गल दा जाके मेरे नबी कायनात फरमांदे ने मेरे सहाबी नू पैगाम दे दियो। सोनियो जी की पैगाम देना है? फरमाया ओनू दस दियो और जिवें जमीन ते तू सूरह इखलास नाल प्यार करना है, में अरशे बरी ते मेरा रब तेरे नाल प्यार करदा है। लैने दे देने पै गए, लौन शिकायत आ गई, हुण मौलवी दी शाबाश मिल गई है। आए मौलवी साहब की शिकायत लान, लेकिन जदों नबी कायनात ने सुनिया कि इनू सूरह इखलास नाल प्यार बड़ा है, नबी कायनात ने फरमाया जिवें प्यार सूरह इखलास नाल तू करना, अरशां ते रब भी तेरे नाल प्यार करदा है। ते ए प्यार तेरा एडा चंगा लब नू लग्या, इस प्यार दी वजह तो अल्लाह ने तेनू जन्नत अता कर छड़ी है। अल्लाह अकबर कबीरा। सूरह इखलास, सूरह इखलास, इस वास्ते मेरे भाइयों सूरह इखलास पढ़नी है कि नहीं? पहले नंबर ते नबी कायनात ने फरमाया 10 पारियां दा सवाब मिलदा जेड़ा एक दफा पढ़दा। दूसरे नंबर ते नबी कायनात दी हदीस आई, फरमाया जेड़ा बंदा सूरह इखलास की तिलावत करदा है 10 दफा करदा है, अल्लाह ताला उस बंदे ते जन्नत दे अंदर महल तमीर कर छड़दा है। तीसरे नंबर ते नबी कायनात ने फरमाया सूरह इखलास की बरकत नाल बंदे ते जन्नत वाजिब हो जाती है। और चौथी हदीस के अंदर नबी कायनात ने फरमाया जेड़ा इस सूरत नाल प्यार करदा है, अल्लाह उनदे नाल प्यार करदा है। अल्लाहु अकबर कबीरा। और मेरे भाइयों
اے پڑھن دا ثواب اللہ نے کنوں دینا ہے؟ کنوں دینا ہے؟ او بولو. اچھا اے سورت کوئی بندہ مشرک پڑھے انہوں ثواب ملے گا؟ کوئی کافر پڑھے، کوئی ہندو پڑھے، کوئی سکھ پڑھے؟ سندھ والی سائڈ تے ٹر جاؤ، حضرات دیکر بڑے ہندو رہندے نے، ساڈے ایتھے ارد گرد بڑے عیسائی رہندے نے. حضرات دیکر ننکانے ٹر جاؤ، اتھے سکھ بڑے آندے نے. انہاں نے سامنے سورہ اخلاص رکھ دیو، او لاکھ واری بھی پڑھن انہاں نوں کوڈی بھی ثواب. کیوں؟ انہاں دا اس سورت تے یقین نہیں، اندے تے عمل نہیں. تے جیڑا سورہ اخلاص بھی پڑھے، رب دی توحید نو بھی مننے سمجھے بھی، تے لیکن اس بندے نے توحید نو نہیں سمجھیا تے رب دے مقابلے کسی ہور نو کھڑا کر دیتا ہے، انہوں اجر لبے گا؟ نہیں لبے گا. اے عقیدہ توحید والے نو جنت لبے گی، اس تو بغیر کسی نو جنت نہیں، اس تو بغیر جنت کے محل نہیں لبنا. اس واسطے محترم بھائیو سورہ اخلاص پڑھی جا رہے ہیں، رب دے مقابلے کی کھڑا کیتی جا رہے ہیں. سورہ اخلاص پڑھی جا رہے ہیں، رب دے رسول دی نافرمانی بھی کیتی جا رہے ہیں. سورہ اخلاص پڑھی جا رہے ہیں کہ حضرات دیکر رب دے شریک بھی 5 دسمبر گزری ہے. ساڈی ماشاءاللہ میڈم صاحبہ نے بھی بڑے شور دے نال جا کے عیسائی برادری نو اپنے بھائی کہہ کے انہاں نو کرسمس ڈے تے جا کے حضرات دیکر بڑے خوشی دے نال بڑے پیار دے نال انہاں نو جا کے مبارکباد دتی ہے. تے وجہ کی ہے؟ وجہ اے کہ اس دن حضرت عیسیٰ علیہ السلام او بولو پیدا ہوئے نے. اس دن حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے. حالانکہ کسے تاریخ دیکھیا جائے کسے زاویے دنال حضرت عیسیٰ علیہ السلام 5 دسمبر نو پیدا ہی نہیں ہوئے. اور دوسرے نمبر تے عیسائیاں دا اے عقیدہ ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے تے مریم علیہ السلام اللہ تعالیٰ دی بیگم ہے. نعوذ باللہ. حضرات دیکر اونا دا اے عقیدہ او عقیدے والے دن اس دن اپنی عید منان اسی جا کے مبارکباد دئیے تے پھر سورہ اخلاص بھی پڑھیے، پھر قل ہو اللہ بھی پڑھیے. اے نہیں ہو سکتا. قل ہو اللہ کی کہہ رہے ہیں، خالق کائنات دا قرآن کی پیغام دے رہے ہیں. ترجمہ سماعت فرماؤ، ترجمہ سماعت فرماؤ. رب دا قرآن کہہ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم. قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا قل اے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی انہاں لوگاں نوں دس دیو اللہ کون ہے، رب دا تعارف کروا دیو. اللہ اکبر کبیرہ. سوالیہ جواب دیتا جاندا ہے. نبی کائنات دے کولو لوگ آ کے سوال کر دے جس جگہ تے بھی اللہ تعالیٰ نے لفظ کل بولے ہے، لفظ کل تو بعد سوال دا جواب دیتا جاندا ہے. نبی کائنات دے کولو لوگ آ کے پوچھ دے سونیوں تسی اللہ کنو مان دیو؟ فرمایا میں اللہ کنو ماننا گا قل ہو اللہ احد. سونیوں کیڑا اللہ ہے؟ اس اللہ دا تعارف کرواؤ، اس اللہ دا خاندان دسو، اس اللہ دی برادری دسو، اس اللہ دی جائیداد دسو، اس خالق کائنات دی ولادت دسو، ان دی اولاد دا نام دسو. نبی کائنات تعارف دے اندر کیا کر دے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام تو کرنا کام جڑا رحمان گئے جڑا رحیم ہے. قل ہو اللہ احد. او اللہ دی ذات ہے جڑی اللہ دی ذات ایک گئے اللہ احد. اللہ ایک ہے، اللہ ایک ہے، رب ایک گئے، رب دا شریک بھی کوئی نہیں. اللہ
اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں میرا اللہ کلا ہے ساری کائنات تو اچا میرا اللہ کلا ہے ہر بندے نو تے پتہ ہے اللہ کلا ہے لیکن رب نو کلا اوہی مندا ہے جنہیں من کے دکھایا ہے رب کلا اوہی مندا ہے جنہیں بن کے دکھایا ہے رب نو کلا اوہی مندا ہے جنہیں توحید تے ڈٹ کے دکھایا ہے جیڑا رب دے مندیاں اے کہندا ہے لات وی انج کر دیندا ہے منات وی انج کر دیندا ہے حبل وی انج کر دیندا ہے یغوس وی انج کر دیندا ہے ود وی انج کر دیندا ہے نصر وی انج کر دیندا ہے کرنی والا وی انج کر دیندا ہے لال وی انج کر دیندا ہے شباج وی انج کر دیندا ہے علی حجویری انج کر دیندا ہے گنج بخش انج کر دیندا ہے رنج بخش انج کر دیندا ہے فقیر حسین انج کر دیندا ہے فرید انج کر دیندا ہے حضرات دیکار جنہیں اللہ دے نال کسے نو ملا دیتا رب کائنات دا کسے نو شریک بنا دیتا کیوں رب کائنات دا قرآن کہنا چاہتا ہے قل هو اللہ احد میں اللہ ایک گاں میں اللہ دی ذات ایک گاں جیڑا رب نو ایک من لیندا ہے اللہ تعالیٰ انہوں تار دیندا ہے دکھ آئے پھر بھی رب ایک گئے سکھ آئے پھر بھی رب ایک گئے خوشی آئے پھر بھی رب ایک نو خوشی کر کے دکھانا گئے دنیا نو کوئی خوش نہیں کر سکتا دنیا نو کوئی ناراض کرتے آوے ساری دنیا نو کوئی ناراض نہیں کر سکتا دنیا نو کوئی راضی کرتے آئے ساری دنیا نو کوئی راضی نہیں کر سکتا دنیا نو جتنتے آئے ساری دنیا نو کوئی نہیں جت سکتا دنیا نو پانتے آئے بندہ دنیا نو نہیں پا سکتا لیکن ایک فارمولہ ہے لیکن ایک ایسا طریقہ ہے جیڑا رب نو پا لیندا ہے جیڑا رب وال آ جاندا ہے رب کہندے نے او مینوں پانا تیرا کم گئے ساری دنیا نو راضی کر دینا عرشاں والے رب دا کم گئے ہر چیز لب جائے گی کیویں لبے گی قل هو اللہ احد رب نو ایک مننا پئے گا اللہ الصمد اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے میں بے نیاز گاں میں بے نیاز گاں میں بے نیاز گاں میں صدقے قربان جاواں نیاز آکھیا جاندا نوکر نو جویں اسی کہنے ہیں بھئی میں حاضر میں نیاز میرا رب کسے تو عاجز آندا او بولو رب کسے تو عاجز آندا میرا رب کسے تو نہیں عاجز آندا میرا رب کسے دا نوکر نہیں ساری کائنات میرے رب دی نوکر ہے میرا رب حاکم ہے اللہ اکبر کبیرہ ساری کائنات حکم کندہ چل دا ہے نہیں نہیں جی گج کے بولنا پائے گا ساری کائنات حکم کندہ چل دا ہے اللہ دا ساری کائنات حکم کندہ چل دا ہے ایک اللہ دا گئے ساری کائنات کندہ دردی فقیر ہے اللہ دے دردی فقیر گئے اللہ اکبر کبیرہ رب دا قرآن بولے رب فرماندے نے یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ اللہ فرماندے نے ساری کائنات میرے دردی فقیر گئے ساری کائنات میرے دردی منگتی گئے ساری کائنات میرے دردی عاجز ہے میرا رب عاجز نہیں گئے میرا رب معجوز نہیں گئے میرا رب کسے دا عاجز دے اندر نہیں آن والا اللہ اکبر کبیرہ میرا رب بے نیاز گئے رب کائنات نو کوئی نیاز نہیں کر سکتا اور ساری کائنات نیاز ہے گج کے بولو میرا اللہ بے نیاز ہے ساری کائنات نیاز ہے میرا اللہ بے نیاز ہے ساری کائنات عاجز ہے میرا رب عاجز نہیں آندا خالق کائنات نے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد اللہ بے نیاز گئے اللہ بے نیاز گئے میں صدقے قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ
السلام میں صدقے قربان جاواں انج کر کے شعیب علیہ السلام دیاں بچیاں آئیاں نے انہاں دیاں بچیاں نو دیکھیا کنویں تو پانی پلایا کنویں جو پانی نکال کے پلا دیتا سبحان اللہ نیکی ہو رہی ہے نیکی کر رہے نے اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نے شعیب علیہ السلام دیاں بیٹیاں نو دیکھیا انہاں دیاں بکریاں نو پانی پلایا انہاں دی عزت تے توقیر کیتی ہے انہاں دی خدمت کیتی ہے انہاں دی سیوا تے نیکی کیتی ہے اللہ اکبر کبیرہ میں صدقے قربان جاواں یہ سارا کام کرن تو بعد حضرت موسیٰ علیہ السلام چاندے تینہ بیبیاں نو کہندے اور بیبیوں میں تھوڑیاں بکریاں نو پانی پلایا ہے چلو انج کرو نا بکریاں نا تھوڑا جا دودھ دو کے میں نو پلا دیو میں بھوک بڑی لگی ہے میں صدقے قربان جاواں ایک ایسا کدے سن میں نوکری کیتی ہے میں خدمت کیتی ہے میں نوکری دا میری محنت دی اجرت دے دیو میں صدقے قربان جاواں حضرت موسیٰ علیہ السلام نے خدمت کیتی ہے سیوا کیتی ہے درخت دے نیچے بیٹھ کے اپنی زبان نو ہلا دیتا ہے اپنی زبان نو حرکت دے دیتی ہے میرے پیارے موسیٰ نے حرکت درخت تلے بیٹھ کے دیتی ہے رب نے قرآن بنا کے نبی کائنات دے سینے تے نازل کر دیتا ہے کی بول دینے موسیٰ علیہ السلام ربی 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 لما انزلت الی من خیر الفقیر ہے اللہ اللہ سارا کچھ کہہ کے کر کے چھاویں بہ کے تھک کے کیا کیا ہے ربی لما انزلت الی من خیر الفقیر اللہ تسی میرے داتا جے میں تھوڑا فقیر میں منگتا ہاں اللہ اکبر کبیرہ محترم بھائیو قل هو اللہ احد اللہ ایک گئے اللہ سمد اللہ بے نیاد اے بڑے وڈے جملے نے بڑی وڈی گل ہے بڑا وڈا عقیدہ ہے اس تو وڈا عقیدہ کوئی نہیں جے اس تو وڈی گل کوئی نہیں جے اس تو وڈی بات کوئی نہیں انج سمجھو ہر بات دا آخر تھی آن کے موقع ہے اللہ سمد لم یلد ولم یولد میں صدقے قربان جاواں میرے اور تو ساندھے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہر کم گوارا کیتا ہے لیکن رب نال شرک گوارا ہر گل سہ لئیے ہر دکھ سہ لے آئے ہر رنج سہ لے آئے ہر غم سہ لے آئے ہر بات سہ لئیے لیکن نبی کائنات نے توحید تے کمپرومائز نہیں کیتا نبی کائنات نے توحید تے آن کے کسے بندے نال کوئی ٹک ٹاک نہیں کیتی نبی کائنات نے کتے بھی آکے توحید تے آن کے کسے نال سمجھوتا نہیں کیتا میں صدقے قربان جاواں نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ فرمان دینے او دا دینے او دی جنگ لگی ہوئی ہے نبی کائنات دے سر تے زخم آ گیا ہے نبی کائنات دا خوش جیڑا ہے چہرے دے اندر دنس گیا ہے نبی کائنات دے چہرے دے اندر حضرات دی کر لوہے دیاں کڑیاں کھب گئیاں نے نبی کائنات دے دندان مبارک شہید ہو گئے نے نبی کائنات دے چہرے دے اندر لہو مبارک نکل دا پہ آئے نبی کائنات دے صحابہ نے انج کر کے نبی کائنات نو کھیرا پایا ہے نبی کائنات نو اوت پہاڑی دی طرف لے کے جا رہے نے نبی کائنات نو بلندی دی طرف لے کے جا رہے نے دشمنہ تو بچاندیاں نبی کائنات دے صحابہ لے کے جا رہے نے اور یار کنج دا محول ہوئے گا نبی کائنات دے پروانے نبی کائنات دے فدا کھندے پہ گونگے میرے نبی دی خاطر تیر پہ واجدے گونگے میرے نبی دی خاطر پتھر پہ واجدے ہونگے نیزے پہ واجدے ہونگے تے نبی کائنات نو لے کے جا رہے نے صحابہ فرمان دے نے اس گڑی دے اندر نبی کائنات نے فرمایا اینا سعد سعد کیتے نبی کائنات نے فرمایا سعد نو پیش کیتا گیا نبی کائنات فرمان دے نے سعد اپنا تیر چلا سعد اپنا تیر چلا نبی کائنات جی میرے ترکش دے اندر تیر بڑے تھوڑے نے فرمایا سعد نبی دے کہن تے تیر
تیر چلانا تیرا کم گئے، تیرے ترکش تو تیر ختم کدی میرا رب نہیں گون دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت سعد فرمان دے رہے میں تیر کڑنا گا، نشانہ بنانا گا۔ نبی کائنات فرمان دے نے ارمی یا سعد، ارمی یا سعد، سعد تیر چلا فدا کا بی و امی، اے سعد تیرے تے محمد دے ماں باپ قربان ہو جان، میں صدقے قربان جاوا۔ اس تکلیف دی گڑی دے اندر نبی کائنات اپنے صحابہ نو تلقین پہ کر دے رہے، فرمایا سعد تیر پہ چلا رہا ہے، نبی کائنات زخمات دے اندر چور نے، نبی کائنات دے چہرے تے خون گئے، نبی کائنات دے سر مبارک چو خون آ رہا ہے، نبی کائنات دے دندان مبارک شہید نے، آقا علیہ السلام دے کنہ دے اندر آواز پئی گئے، کہن والا کہندہ ہے، بولن والا بول ہے، کہندہ او لوگو اج عزا جت گیا ہے، اج حبل جت گیا ہے، اج یغوس جت گیا ہے، او لوگو اج نصر نے سانو کامیاب کر دیتا ہے، کامیاب ہو گیا، اج نصر دی وجہ تو ساڑھی مدد ہوئی ہے، اج عزا دی وجہ تو سانو عزت ملی ہے۔ نبی کائنات ایسی مشکل کری دے اندر اپنے دکھ دے اندر اپنے دکھ نو ایک سیر تے رکھے، اپنے صحابیاں دی تکلیف نو سیر تے رکھے، 72 لاشیاں نو تڑپ دیاں نو ایک سیر تے رکھے، فرمایا میرے عمر نو بلاؤ، عمر تیری آواز دے اندر غرج بڑی گئے، عمر تیری آواز دے اندر طاقت بڑی گئے، عمر تیری آواز دے اندر روب بڑا گئے، آج اس روب دے نال بول اجا بھی ختم ہو جائے، حبل بھی ختم ہو جائے، یغوس بھی ختم ہو جائے، پتہ لگ گئے عزت دین والا بھی اللہ، مدد کرنے والا بھی اللہ ہے۔ جیڑا میرے رب نو ایک مند ہے، حضرات دی کار او کسے بھی میدان دے اندر پریشان ہو سکدا۔ میرے نبی کائنات نے فرمایا میرا آج بھی رب زندہ باد ہے، میرا رب کل بھی زندہ باد ہے۔ قل هو اللہ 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 ایک کے، قل هو اللہ، موٹا موٹا ترجمہ یاد کرنا ہے، قل هو اللہ اللہ ایک کے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے، لم یلد ولم یولد، نہ اللہ نو کسی نے پیدا کیتا ہے نہ کوئی اللہ جو پیدا ہوئے۔ عیسائیاں نے آکھیا عزیر ابن اللہ، مسیح ابن اللہ، یہودیاں نے آکھیا عزیر ابن اللہ، یہودیاں نے آکھیا مسیح ابن اللہ۔ حضرت عیسیٰ اللہ دے بیٹے، حضرت عزیر اللہ دے بیٹے نے۔ مشرکین مکہ نے آکھیا فرشتے اللہ دیاں تیاں نے، انہاں نے اللہ دا حصہ بنایا۔ تے آج دا اپنے آپ نو توحید پرست کہن والا رکھے نور من نور اللہ، نبی اللہ دے حصہ ہے، وہ آکھے میں موحد ہاں۔ اللہ کہہ رہا ہے نہ میرے جو کوئی، نہ میرے نور دا کوئی حصہ ہے، نہ میرے جسم دا کوئی حصہ ہے، میرے اللہ دی ذات جو کوئی نکل سکدا۔ اللہ الصمد لم یلد ولم یولد، اللہ دی نہ اولاد ہے تے نہ اللہ کسے دی اولاد ہے، اللہ کل ہے، اللہ کل ہے۔ اچھا یار ویسے یہ جڑا جملہ ہے نا قل هو اللہ احد کلا، اے میرے تیرے واسطے لغت ہے، جڑا کلا ہوئے ہو وچارہ ہے، جڑا کلا ہوئے، جڑا کلا ہوئے ہو وچارہ ہے، لیکن اے میرے اللہ دی صفت ہے، اللہ کلا ہو کے کہہ رہا ہے میں کلا بھی ہاں تے میں بے نیاز بھی ہاں، میں کلا بھی ہاں، متا میں نو کلا سمجھ کے سمجھو میں کسے تو دب جاواں گا، نہ میں نو نوح پیغمبر دبا سکے ہے، نہ میں نو موسیٰ پیغمبر دبا سکے ہے۔ جے منہ پیغمبر بھی بولیا نا تو میں کہا چپ کر جا، جے دوبارہ نہ لیا تو میں نبیاں دی صف چو کر دیاں گا، میں نبیاں دی صف چو نکال دیاں گا۔
متا مینو عاجز سمجھنا کہ میں عاجز آ گیا ہاں، نا آدم تو میں مننے ہیں تو پوری انسانیت دا باپ ہے، بہت ہی گل لے جے انج دا کم کیتا تو میں تینوں جنت چو کر دیاں گا، تے پھر اے نہیں کلی ایویں ہی چھڑ دیتی میں انج کر دیاں گا، پھر کیتا تے رب نے کڈ کے بکھایا کہ نا، رب نے کڈ کے بکھایا تاکہ کائنات نو پتہ لگ جائے اللہ الصمد، اللہ بے نیاز ہے، رب نو کوئی نیاز، رب نو کوئی عاجز کر سکتا نہیں ہے۔ اللہ الصمد لم یلد ولم یولد، نہ اللہ کسی چو پیدا نہ رب نو کسی نے پیدا کیتا ہے، وہ کلا ہے۔ اچھا ایک گل سمجھ آگئی، اللہ کلا، اللہ بے نیاز۔ دوسرا کام، اللہ کلا، اللہ بے نیاز، تے اللہ دی کوئی اولاد نہیں، اللہ دا کوئی جز نہیں، اللہ دا کوئی مائی باپ بیٹا نہیں۔ پھر اللہ تعالیٰ نے اگے کیا، لم یلد ولم یو ولم یکن لہ کفوا۔ چوتھی گل بھی سمجھ، اللہ کلا ہے، اللہ بے نیاز نہیں، اور تیسرے نمبر تے اللہ کسی دی اولاد نہیں، نہ اللہ دا کوئی حصہ ہے، نہ اللہ چو کسی پیدا ہویا ہے، اور فرمایا کفوا احد۔ اللہ فرماندے نے اے بھی سمجھ لو کہ میرا کوئی ہم پلہ تے میرا کوئی برابری والا بھی کوئی نہیں، میرا ہم سر بھی کوئی نہیں، میرا ثانی بھی کوئی نہیں، کوئی میری برابری بھی کر سکتا، گج کے بولو، کوئی رب دی برابری کر سکتا؟ آیا سی انہیں آکھا سی آنا ربکم اللہ، میں سب تو آلہ، رب نے آکھا سب تو تھلے دی گار کٹ کے تیرے موچ نہ پائی تے میں نو رب کی نہیں کیا۔ وہ کہندہ سی میں سب تو آلہ۔ قیامت تک اللہ تعالیٰ نے فرعون و انسانیت واسطے عبرت دا نشان بنا دیا۔ میرا رب چاہندا میرے تیرے دادیاں پردادیاں دی طرح دوسرے لوگاں دی طرح نشان ختم ہو جاندہ، مر جاندہ۔ اللہ تعالیٰ نے پوری کائنات واسطے فرعون دی لاش نو باقی رکھے ہے۔ آج بھی حضرات دی قاہرہ دے عجائب گھراں دے اندر ان دی لاش پئیے، ہر بندہ جا کے انہوں ویکھ سکتا ہے۔ اللہ نے تاں رکھے ہے، انہیں آکھیا سی میں رب تو اللہ۔ ویکھ لو، ویکھ لو، مورتی بنا پہ ہے، ویکھ لو ٹانچہ بنیا پہ ہے۔ صدیاں گزر گئیاں نے، اج اوویں پہ ہے، رب دسنا چاہندا ہے قل هو اللہ، بولے آجے قل هو اللہ، قل هو اللہ احد نالے اللہ سمد اچھی شان والیا۔ قل هو اللہ احد نالے اللہ سمد اچھی شان والیا۔ لم یلد ولم یولد نالے کفوا احد اچھی شان والیا۔ لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا۔ لا الہ الا اللہ دیوے این گواہی، کل ملکاں دا بادشاہ ہے تو، تیری سب تے شاہی۔ کل ملکاں دا بادشاہ ہے تو، تیری سب تے شاہی۔ کل ملکاں دا بادشاہ ہے تو، تیری سب تے شاہی۔ سارے جگ تو بنایا نالے جگ نو سجایا آسمان والیا۔ سارے جگ نو بنایا نالے جگ نو سجایا آسمان والیا۔ قل هو اللہ احد
नाले अल्लाह समद उच्ची शान वालिया लम यलिद व लम यूलद नाले कुफुवन अहद दो जहान वालिया बेपरवाही तेरी मौला तू करे जो चाहे बादशाहानू तख्तों लाके दर दर भीख मगावे बेपरवाही तेरी मौला तू करे जो चाहे बादशाहानू तख्तों लाके दर दर भीख मगावे बादशाहानू तख्तों लाके दर दर भीख मगावे उच्ची शान तेरी सोनी शान तेरी उच्ची शान तेरी उच्ची शान तेरी कायनात बनान वाले कुल हुवल्लाहु अहद नाले अल्लाहु समादी उच्ची शान वाले लम यलिद व लम यूलद नाले कुफुवन अहद दो जहान वाले सारी कायनात नूं सजाण वाला कौन है बनाने वाला कौन है लो जी अकीदा रखना है अल्लाह ते फिर मनना भी ये नहीं इय्याका नअबुदु व इय्याका नस्तईन कहन तो बाद फिर सेवन शरीफ दी सीट करवा के लैके जांदा पिया थोड़े निकल जान शफावां कौन दिंदा है नहीं जी सेवन ते गंदा नाला है उत्थे जेड़ा नहा भी उन्हें मुक जाते आ तेरा कीता और कोई अल्लाह दा पकड़िया छड़ा सकदा वो एक जाहल जिहा मैं उन्होंने जाहल ही आखांगा वो कहंदा कि एक मरन वाला मर गया ते आन के जबरील कहंदा उठ मां दीन का तेरा दीन की है कहना मैं अब्दुल कादर दा धोबी हूं मां नबीयू का तेरा नबी केड़ा है कहना मैं अब्दुल कादर दा अब्दुल कादर जिलानी रहमतुल्लाह अलैह उन्हां दा उन्हें कहा तेरा नबी केड़ा है तेरा रब केड़ा है वो कहना मैनू सारा कोई नहीं पता मैं अब्दुल कादर दा रहमतुल्लाह मैं उन्हां दा धोबी हां ते कहंदे कि इन्नी क गल होई ते फिर उधरों हजरत अब्दुल कादर साहब भी कब्र दे अंदर आ गए कहंदे की गल है वो कहंदे कि ये कहंदे कि मैं रब्बू का और तेरा रब केड़ा है तेरा नबी केड़ा तेरा दीन केड़ा है मैं आख्या धोबी हाँ उन्हें आख्या फिर रहन दे मैं आ गया मैं देख लेना की करते फिर फरिश्तियां ने आख्या फरिश्ते हम कलाम होए ते आन के कहंदे ने भी की गल है की रौला है उन्होंने आख्या इन्हें तुहानू आख्या नहीं कि मैं अब्दुल कादर जिलानी दा धोबी हाँ ते फरिश्तियां ने माफी मंगी ते माफी मांग के कहंदे ने तू जानता अल्लाह जाने जहलाना टोला ए मेरा टोला जड़े मर्जी चैनल ते बैठ के सूरा इखलास पढ़ ले मैं रब दी कसम चुक के कहना एक कौटी भी ओनू अजर नहीं लभना लभेगा तां जे कहेगा कुल हुवल्लाहु अल्लाह एक एडे जहल अकीदे बना के कहंदे हो कि अल्लाह तो इलावा भी किसी को इख्तियार है लो जी जिन्हें छत से चढ़ना हो उन्होंने और रब नूं छत बना दिता जालमा रब नूं छत बना छड़िया ये सारी कायनात दियां बुलंदियां मेरे अल्लाह दी आ छत दी की बुलंदी मेरा रब एडा उच्चा हो के भी तेरी शाह रग तो ज्यादा नेड़े वसदा है नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद अल्लाह कहंदे ने और जदों बुलाएगा मैं तेरे साथ भी तेनू नेड़े नजर अल्लाह ताला तो दुआ है अल्लाह सानू तौहीद समझने की तौफीक अता फरमाए व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।